پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ اسلام دے پہلا ہندو تہذیب مسلط کرنا بی جے پی اور RSS دا اصل ہدف ہے۔ مودی حکومت مقبوضہ جموں کشمیر دے مسلم تشخص کو ختم کرنے دے اتے تلی ہوئی ہے۔ بھارت مسلم اکثریتی حیثیت کو بٹانے دے واسطے مقبوضہ جموں کشمیر وچ غیر ریاستی ہندوؤں کو آباد کر رہا ہے، جس دا عملی مظاہرہ حال ہی وچ جموں وچ دیکھنے وچ آیا ہے، جدھر قابض بھارتی انتظامیہ سن تقریباً 200 فلیٹس دی چابیاں بھارتی شہریوں دے حوالے کیتی ہیں، جڑا کہ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی شہریوں کو آباد کرنے دی طرف ایک عملی قدم ہے۔ ان بھارتی شہریوں کو 2200 ماہانہ دی معمولی قسط دے اتے مجموعی طور دے اتے 336 فلیٹ دیتے جا چکے ہیں۔ باقیہ فلیٹس اس سال اکتوبر تک بھارتی شہریوں کو دیتے جا سن۔ PDP سربراہ محبوبہ مفتی سن قابض انتظامیہ دے اس اقدام دی سخت الفاظ وچ مخالفت کردے ہوئے اس کو جموں کشمیر وچ ہندوؤں دی آبادکاری دا منصوبہ قرار دیتا ہے۔ مودی دی طرف سے 5 اگست 2019 وچ غیر قانونی اور غیر آئینی اقدامات دا مقصد مقبوضہ جموں کشمیر دی مسلم شناخت کو کشمیریاں کولو کھسنا ہے۔ کشمیر دے بسنیک مودی حکومت دے ذریعے 5 اگست 2019 وچ ادھر دے وسائل دی لوٹ مار اور تذلیل کو کسی بھی صورت وچ بلا نہیں سکتے۔ بھارت سن آرٹیکل 370 اور 35A ختم کر کے کشمیری عوام دی عزت اور شناخت دے اتے بھی حملہ کیتا ہے۔ بھارت دی طرف سے 5 اگست 2019 وچ تمام بین الاقوامی قوانین اور اقوام متحدہ دی قرارداداں دی سراسر خلاف ورزیاں دے اتے مبنی اقدامات سن مقبوضہ جموں کشمیر دی مسلم شناخت کو سخت خطرات تے دوچار کر کے دا ہے۔ اپنی کنی شناخت دی حفاظت کشمیری مسلمانوں دے واسطے زندگی اور موت کا مسئلہ بن گیا ہے۔ 5 اگست 2019 وچ بھارتی اقدامات سن مقبوضہ جموں کشمیر وچ سخت صورتحال کو اور زیادہ بگاڑ کے دا ہے۔ مودی حکومت تا مقبوضہ جموں کشمیر دی جغرافیائی حیت کو بٹانے دا ناپاک منصوبہ بین الاقوامی اصولاں اور قوانین دی بھی سراسر خلاف ورزی ہے۔ بھارت دے اتے کشمیری عوام دے تشخص کو برقرار رکھنے اور مسئلہ کشمیر دے اتے اقوام متحدہ دی قرارداداں دے اتے عمل کرانے دے واسطے بھرپور دباؤ بایا جانا چاہیے، تاکہ ایک تو بھارت کو مقبوضہ جموں کشمیر وچ آبادیاتی تناسب بگاڑنے تھی باز رکھا جلے، اور دوجے اس کو مسئلہ کشمیر کو اقوام متحدہ دی قرارداداں اور کشمیری عوام دی خواہشات کے مطابق حل کرنے دوتے مجبور کیتا جا سکے۔